اسحاق علیہ السلام دی اولاد دے اندر اللہ کریم نے تقریباً 70,000 نبی بھیجے تے سارے نبی بنی اسرائیل وال آئے، 70,000 انبیاء آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام، حضرت یوسف علیہ السلام، یعقوب علیہ السلام، حضرت یحییٰ علیہ السلام، زکریا علیہ السلام، یہ جتنے بھی انبیاء نے تقریباً 70,000 دے قریب نبی اللہ کریم نے حضرت اسحاق علیہ السلام دی اولاد بھیجے۔ ابراہیم علیہ السلام دے دوسرے پتر اسماعیل علیہ السلام نے انہاں دی اولاد دے اندر ہزاراں نبی نہیں، سینکڑوں بھی نہیں، 5 بھی نہیں تے 2 بھی نہیں، اکو 13 تے میرا نبی آیا ہے۔ ایک بھائی دی اولاد 70,000، اسماعیل علیہ السلام دی اولاد جی کوئی نبی ہمیں ایک ہی اللہ نے بھیجا ہے، پر کل نبیاں دا امام بنا کے بھیجا ہے۔ ہمیں ایک ہی آیا ہے پر اللہ نے کل نبیاں دا امام بنا کے بھیجی ہے۔ اس لیے اسی کہنے ہوں ساڑی سرکار نو اللہ نے بڑی عظمت عطا کیتی ہیں، اسی تا اس گل تے ناز کرنے ہوں اور فخر کرنے ہیں ساڑی نسبت حضور دے نال ہے۔ اسی تو کہنے ہیں دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سالوں سرکار بتھیرے نے۔ پڑھ لو اگر پڑھ سکتے ہو، دنیا تے زمانے دے دلدار، محبت لڑ ذرا پڑھو، دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار بتھیرے، سرکار دی الفت نے جنت وچ لے جانا، کی ہویا جے گناہگار بتھیرے نے، کی ہویا جے گناہگار بتھیرے نے، دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار۔ نبی پاک صاحب اولاد حضرت اسماعیل علیہ السلام دی اولاد اندر آئے، اللہ کریم نے کیڑا مرتبہ عطا کیتا ہے۔ حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نو یہ تو جملے عظمت آڑن جڑے سوالے نال عرض کر دیتے ہیں، جڑی بات عرض کرنا چاہوں، ابراہیم علیہ السلام نو اللہ نے اسماعیل علیہ السلام عطا کر دیتے۔ ہن سیدہ ہاجرہ دی گود اسماعیل علیہ السلام تے سیدہ حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہا دی گود خالی ہے۔ فطرتی تقاضیاں دے مطابق ایک دن سیدہ حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہا کہنیاں، اے اللہ دے خلیل پیغمبر، ہاجرہ نو اور انہاں دے بیٹے اسماعیل نو ایسی جگہ تے چھوڑاؤ جتھی آبادی دا نام و نشان نہ ہوئے۔ تے اللہ دی منشا بھی دے اندر ہی سی، حکمت خدا بندی بھی ایسے دے اندر سی۔ حضرت ابراہیم علیہ السلام نے حضرت اسماعیل علیہ السلام اور آپ دی والدہ ماجدہ نو نال لے آؤ۔ اللہ کریم اپنی نیکاں لی سواریاں بھی ایسیاں دا انتظام کر دیں کہ جنہاں دا سفر منٹاں دی اندر ہو جاندہ ہے۔ ملک شام تو عرب دی پاک زمین حجاز مقدس دے اندر پہنچ گئے۔ حضرت ابراہیم علیہ السلام نے کوہ صفا اور کوہ مروہ دے درمیان حضرت سیدہ ہاجرہ اور اسماعیل علیہ السلام نو اتارے آؤ۔ تھوڑیاں جیاں کھجوراں دے کے واپس پلٹے، جنہوں واپس جان لگے سیدہ ہاجرہ نال نال سواری دے چل پئیاں، عرض کر دیاں، اے اللہ دے خلیل پیغمبر، کیا تسی سانو ایتھے چھوڑ کے جا رہے ہو؟ فرمایا ہاں ہاجرہ،
تینوں اور تیرے بیٹے اسماعیل نو اس سرزمین تے چھوڑ کے جا رہے ہوں. یہ سرزمین دی حالت کی سی؟ یہ سرزمین دا نقشہ حفیظ جلندری انج بیان کر دیں. کہندے نے وہ صحرا جس کا سینہ آتشی کرنوں کی بستی ہے، وہ صحرا جس کا سینہ آتشی کرنوں کی بستی ہے، وہ مٹی جو صدا پانی کی صورت کو ترستی ہے. یعنی مکے دا اے حال سی اس وقت. وہ صحرا جس کی وسعت دیکھنے سے ہول آتا تھا، وہ نقشہ جس کی صورت دیکھنے سے فلک بھی کانپ جاتا تھا. یہ وادی جو بظاہر ساری دنیا سے نرالی تھی، یہی ایک روز دینے، یہی ایک روز دینے حق کا مرکز بننے والی تھی. یہ وادی جس میں یعنی مکے دی یہ حالت سی، یہ وادی جس میں نہ سبزہ تھا نہ پانی تھا، یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا، اسے آباد کرنے کوئی ابراہیم آیا تھا. اللہ دے خلیل پیغمبر ہن اپنی اولاد نو لے کے آگے، بیوی نو لے کے چھڑ کے چلے، ہن آپ دے قدم لگ گئے. ہن اللہ نے زمین آباد کر دینی ہے. کڈے کڈے امتحان نے اللہ دیاں نیک بندیاں دے. ساڈے تا امتحان ہے ہی نہیں، لیکن اسی پھر بھی سستاں. ساڈیاں نمازاں وچ سستیاں، ساڈیاں تلاوتاں دے وچ سستیاں، اللہ دے ذکر دے وچ سستیاں. سانو انج پیار نہیں جویں اللہ دیاں نیک بندیاں نو پیار سی. امتحان بھی انہاں نے بڑے دیتے. وڈا امتحان کہ ابراہیم علیہ السلام نو نارے نمرود ڈالیا گیا، وہ بھی کیڈا وڈا امتحان سی. ایڈی وڈی اگ جلائی جدے اتوں پرندہ بھی نہیں لنگ سکدا سی، تے اتنے احباب ایک بھی آپ دا حمایتی نہیں، تے انہاں دے سامنے آپ نو اگے گرایا گیا. اگ ویکھی لوگاں دا ہجوم اپنے خلاف ویکھیا، پھر بھی دل دے اندر اللہ دے ذکر جاری ہے، زبان تے رب دی یاد دے کلمات جاری نے. اتھے بھی کامیاب. پھر امتحان ہجرت کی تھی، اپنا علاقہ چھڑ کے دوجے علاقے گئے، اس بھی کامیاب. اور پھر امتحان ہے کہ اپنی بیوی بچے نو چھوڑ کے آؤ ایسے علاقے دے اندر جتھے پانی نہ ہوئے، سبزہ نہ ہوئے. بیوی بچیاں نال پیار ہوندا ہے، اولاد نال بڑی محبت ہوندی ہے. پر اللہ دے خلیل پیغمبر نے دسیا ہے جدوں میرے رب دا حکم آ جائے پھر اپنی جان دی بھی پرواہ نہیں، اولاد دی بھی پرواہ نہیں، بیوی بچیاں دی بھی پرواہ نہیں. پھر علاقے بھی چھڑے، گھر بار بھی چھڑے. اے او لوگ نے جنہاں نے اللہ دی رضا نو منیا. انہاں لئی رب دا قرآن کہندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. خوشخبریاں انہاں لئی نے جنہاں مصیبتاں تے صبر کیتا، رب دی رضا نو منیا. کڈے صابر لوگ نے واپس پلٹے. ابراہیم علیہ السلام سیدہ ہاجرہ نال تھوڑا جیا چلیاں، عرض کر دیاں سانو ماں بیٹے نو ایتھے چھڑ کے چلے ہو.
کہ اپنی مرضی نال چھڑ کے چلے ہو، کیونکہ تسی اللہ دے نبی ہو، اپنی مرضی نال چھڑ کے چلے ہو، یا دے اندر اللہ دی مرضی ہے، رب دی رضا ہے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا سیدہ ہاجرہ میں اپنی مرضی نال نہیں چھڑ کے چلیا، اپنے رب دی مرضی نال چھڑ کے چلیا۔ ہن سیدہ ہاجرہ بھی کوئی عام بی بی نہیں، ایک نبی دی بیوی ہے، دوسرے نبی دی ماں ہے۔ قدماں نو روک لیا، کہندیاں نے میں راضی ہاں، اگر میرے رب دی رضا ہے تے میں اس رضا تے راضی ہاں۔ کیڑیاں شاکر بیبیاں نے جنہاں نے اپنی شوہراں دا انج ساتھ دیتا، اللہ دی رضا نو منیا، امتحاناں دے اندر کامیابی ہو گئیاں، نبیاں دا ساتھ دیتا۔ آج حالات جڑے آج مرد و عورتاں دے اندر تسلیم و رضا مک گئی ہے، رب دی رضا تے راضی رہنا ختم ہو گئی ہے، خبر ختم ہو گئی ہے۔ چھوٹیاں چھوٹیاں گلاں تے گھر برباد، چھوٹیاں چھوٹیاں گلاں تے گھراں دے اندر لڑائیاں تے تیس نیس کر کے رکھ دینے معمولی گلاں دے اوپر۔ ویکھو کیڑیاں صابر بیویاں اللہ دی رضا نو منن والیاں فوراً واپس پلٹ آئیاں۔ ہن کھجوراں وی مک گئیاں، پانی بھی کول نہیں، کھجوراں بھی مک گئیاں۔ ہن ماں دی مامتا تڑپی، ماں دی محبت ہے، آخر پتر دے نال پیار ہے۔ سیدہ ہاجرہ نو ماں دے نال آپ نو اپنے بیٹے اسماعیل دے نال پیار ہے۔ جدوں پتر پیاس نال برکیا بلکیا ماں دی روح تڑپ گئی۔ ہن دوڑیاں پانی دی تلاش دے اندر کوہ صفا تے جانیاں، پہاڑی تے جانیاں، پھر واپس کوہ مروہ تے آنیاں۔ تے ابراہیم علیہ السلام دی زوجہ سیدہ ہاجرہ اسماعیل علیہ السلام تے نظر بھی مار جانیاں۔ ہن تلاش وچ ماں دوڑ دی ہے، ماما نو پتراں نال بڑا پیار ہوندا ہے۔ میاں صاحب فرماندے نے ماں ورگا غم خار نہ کوئی، اے بڑیاں دعاواں دے دل ماں باپ اولاد لئی۔ اج دی گل ہے، جمعے تو پہلے ایک بندہ آیا کہندا 4 مہینے ہو گئے ماں نو دنیا تو گیا، جدن دی ماں چلے گئی ہے گھر چوں برکت اٹھ گئی ہے، کام کرن نو دل نہیں لگدا، رزق دے اندر وہ برکت نہیں ہے، کیونکہ ماں ورگا غم خار نہ کوئی، جانے کون حقیقت ماں دی کسے بازاروں کسے بدلے تو نہیں ملدی شفقت ماں دی۔ ایک کلام بلکہ اعظم چشتی علیہ رحمہ دا ہے، کہندے نے جس دے پلے عمل نہ کوئی او کرے زیارت ماں دی، جس دے پلے عمل نہ کوئی او کرے زیارت ماں دی۔ اعظم حجاں تو اے افضل ایک وار زیارت ماں دی۔ حضرت سیدہ ہاجرہ پتر دی محبت اندر ماں تڑپ گئی ہے، پتر لئی پانی دی تلاش اندر دوڑیاں، عبادت سمجھ کے نہیں دوڑیاں، کوئے سواتے مرواتے پتر دی محبت اج دوڑیاں، ضرورت لئی دوڑیاں۔ اللہ دی ولی آئے، رب دے نبیاں نال نسبت ہے، اللہ نو دوڑنا اتنا پسند آیا، فرمایا تو تے ضرورت لئی دوڑی ہے، تیرے قدم انہاں پہاڑیاں تے لگن، ان قیامت تک میں آجیاں دیاں دوڑا انہاں پہاڑیاں تے انجی لگوا دیاں گا۔ اللہ اپنی پیاریاں دی سنت لوں مکل نہیں دیتا، اپنی عبادت دے وچ شامل کر لئے۔
سنت ہے انہاں دی، لیکن اللہ نے اپنی عبادت دے وچ شامل کر لیا ہے۔ ادھر سیدہ ہاجرہ کوہ صفا تے مروہ دے چکر نہیں، جدوں ادھر اسماعیل علیہ السلام دے قدم والے پاسے چشمہ جاری ہویا، پانی دی چمک پہاڑی دے اتوں سیدہ ہاجرہ نے ویکھی تے جدوں دیکھیاں تڑپ گئیاں، کیونکہ پتر دی فکر جی۔ تڑپتا ہے کوئی بچہ تو ماں کا دم نکلتا ہے، تڑپتا ہے کوئی بچہ تو ماں کا دم نکلتا ہے، مگر جب ماں تڑپتی ہے تو زمزم نکلتا ہے۔ شاعر دیاں لفظاں غور کرو، کہندا تڑپتا ہے کوئی بچہ تو ماں کا دم نکلتا ہے، مگر جب ماں تڑپتی ہے تو زمزم نکلتا ہے۔ پڑھ کر دیکھو کتاب ہستی میں ماں سے پیار کا انعام، جس کے قدموں کے نیچے جنت ہے، اس کے سر کا انعام کیا ہوگا؟ وی جی دیا قدمہ چلن نے جنت رکھی ہے، اس ماں دے سر دی شان کیڈی ہوئے گی، کتنا مقام ہوئے گا، کیڈا مرتبہ ہے گا۔ سیدہ ہاجرہ ہن اسماعیل علیہ السلام دے قریب آئیاں، پانی جاری ہے تے آپ نے ارد گرد باڑ لگا دیتی۔ نبی پاک فرماندے اگر سیدہ ہاجرہ باڑ نہ لانیوں اے چشمہ ہی نہ رہندا نہر بن جاندا۔ حضرت اسماعیل علیہ السلام دے اس امتحان وچ وی ابراہیم علیہ السلام اولاد نو چھڈن والے دے اندر وی کامیاب ہو گئے، کیونکہ اللہ دے نیک بندے رب دے نیک بندے ہن وقت گزریا، عمر مبارک 16 سال دے قریب ہو گئی۔ حضرت اسماعیل علیہ السلام دی عمر مبارک 16 سال دے قریب ہو گئی۔ ادھر ابراہیم علیہ السلام نو عالم خواب دے اندر حکم ہوندا ہے کہ اللہ کریم دی طرفوں میری راہ دے اندر پیاری چیز قربان کر۔ آنکھ کھلی تے 100 اونٹ اللہ دی راہ دے اندر قربان کر دیتے۔ دوسری رات پھر ستے، پھر وہی حکم ہویا میری راہ دے اندر پیاری چیز قربان کر۔ پھر اگلی صبح جانور اللہ دی راہ اندر قربان کر دیتے۔ تیسری رات آئیے، آواز آندی اپنی سب تو زیادہ پیاری چیز میری راہ دے اندر قربان کر۔ آنکھ کھلی تے سوچے آپ اے تا اسماعیلی ہے جدی قربانی دا حکم پیان دے۔ فوراں تیاری کر کے سیدہ ہاجرہ دے کول آئے، فرمایا میرے بیٹے نو تیار کر دیو، اسی ایک دوست دی دعوت تے جانا ہے، دوست بادشاہ جن دے کول دعوت تے جانا ہے۔ سیدہ ہاجرہ نے تیار کر دیتا۔ ابراہیم علیہ السلام نے چھری اور رسی یاد دے اندر پکڑ لی۔ اللہ دا خلیل پیغمبر میدان مناول چلی آئے، نال بیٹا اسماعیل بھی ہے۔ شیطان کو کتھوں برداشت ہوندا ہے؟ رب دیاں نیکاں دا نیکی دی راہ ول چلنا شیطان نہیں برداشت کردا۔ اے تا بندے نو ہر موقع تے روک دے، نیکی دے ہر کام تو روک دے، ہر موقع تے ذہن دے اندر خیالات اشکال ڈال دے۔ اے تا نماز پڑھ دیاں بھی وسوسے ڈال دے، یہ تا رب دے ذکر تو بھی روک دے، قرآن دی تلاوت تو بھی روک دے۔ اللہ دے محبوب دا فرمان ہے، حدیث پاک ہے، فرمایا صبح دے وقت شیطان 3 گنڈا بن دیندا ہے کہ بندہ نماز لئی نہ اٹھے۔ جدوں اٹھدا ہے پہلی گرا کھل جاندی ہے، جدوں وضو کردا ہے دوجی گرا کھل جاندی ہے، جدوں نماز پڑھدا ہے تیجی گنڈ بھی شیطان دی کھل جاندی ہے۔ جے بندہ نہ اٹھے، حدیث پاک ہے میری گل نہیں، فرمایا پھر شیطان دے کان وچ پیشاب کر دے،
ہن سوچو ذرا حضور نے امت نو سمجھایا ہے جیدے تے صبح صبح شیطان پیشاب کر دے وہ نماز بھی نہیں پڑھے گا، انہیں نماز بھی نہیں پڑھی ہوئے گی، اٹھیا بھی نہیں ہوئے گا، وضو بھی نہیں کیتا ہے گا، انہیں اٹھ دیاں نال یا بچیاں نہ لڑ پینے یا بیوی نہ لڑ پینے، کام تے جائے گا اتھے لڑ پے گا، رزق وچ برکت ختم ہو جائے گی، دن دا سکون ختم ہو جائے گا۔ اگر صبح وضو کر کے اللہ دا ذکر کرے نماز پڑھے گا سارا دن برکتائیں برکتاں رحمتائیں رحمتاں۔ دیکھ لو غور کر لو اپنی زندگی تے، جے صبح تسی فجر دی نماز پڑھیے اس دن دیاں برکتاں نوٹ کر لو، جے دن نماز نہ پڑھی ہوئے اس دن دے متعلق غور کر لو، تانوں خود دی حدیث رسول دی سمجھ آ جائے گی، وضاحت تواڈے سامنے ہو جائے گی۔ اے شیطان روک دے، ہر موقع تے روک دے، اللہ دے ذکر تو روک دے۔ نبی پاک فرمان دین جدو بندہ اللہ دا ذکر نہیں کردا پھر او دے دل تے شیطان دے حملے ہوندے، فرمایا دل دے اندر دو مکان نے، سمجھان لی فرمایا کہ اللہ دے فرشتیاں دا مرکز دوسرے شیطان ہوندا ہے۔ جدو بندہ اللہ دا ذکر کردا ہے تے شیطان دور ہو جاندا ہے، جدو اللہ دا ذکر نہیں کردا تے شیطان دل وچ وسوسے ڈالدا ہے، دل تے قابض ہو جاندا ہے۔ اس لیے میں گلاں کیتیاں شیطان ہر موقع تے نیکی دے کام وچ رکاوٹ کردا ہے، اس لیے فرمایا نیکی وچ دیر نہیں کرنی چاہیے، نیکی دا خیال آ جائے فوری تکمیل کرو۔ مثال دے دیاں، بندے نے سوچیا بھی میں 5000 روپے دا راشن لے کے اگلی صبح کسی غریب نو دیاں گا، کسی غریب تک پہنچاواں گا، انہیں اگلے دن نہ پہنچایا، انہیں کہا چلو پرسوں دے دیاں گا، دوسرے دن دے دیاں گا، ہن اگلے دن تک وہ دی سوچ پتہ کی بن جانی، یہ شیطانی خیالات ہونے بھی 5000 دا ضرور لے کے دینا ہے، 2500 دا لے کے دے دے۔ تیسرے دن بھی جی انہیں نہ نیکی کیتی تے پھر وہ دے ذہن وچ خیال ہونا بھی 1000 دی کوئی شے لے کے دے دے، تے جے 4-5 دن اور رنگ گئے تے پاواں 500 بھی کسے نو نہ دے۔ انجی گل ہے نا، ذرا کہو سبحان اللہ۔ ہونے ہی نہیں دینا، موقع تے ہی دینا ہے کسی مستحق نو، تسی تبو تی سوچ جی پے گئے، ذرا محبت نال کہو سبحان اللہ۔ یعنی ایک مثال ہے، نیکی دے کام وچ دیر نہیں کرنا چاہیے، فوری نیکی دے معاملات نو تکمیل لے جانا چاہیے۔ شیطان رکاوٹاں کھڑیاں کردا ہے تے آ گیا ایک، سب تو پہلے سید ہاجرہ دے کول آیا، دستک دیتی، اماں جی دروازے تے آئیاں، ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام کتے فرما دیاں دوست دی دعوت تے گئے، کہندا نہیں نہیں دوست دی دعوت تے نہیں گئے، چھری تے رسی نہیں لے کے گئے، او میدان منائی حضرت اسماعیل لٹا کے چھری چلا دین گے۔ سید ہاجرہ کہندیاں نقل دا علاج کرا، جس پتر نو دعاواں مانگ مانگ کے اللہ کولوں لے آئے، او دی بھی پھلا گردن تے باپ چھری رکھے گا۔ کہن لگا خواب آیا ہے تے خواب دی تکمیل کرن لی جاندے پہل۔ سید ہاجرہ ایک نبی دی بیوی ہے، دوسرے نبی دی ماں ہے، فہم و فراست آلائے، اللہ دی ولی ہے، جان گئیاں۔ اے شیطان نے فرماندیاں نے، او بدبختہ تینوں نہیں پتا نبیاں دے خواب جھوٹے نہیں ہوندے، نبیاں دے خواب سچے ہوندے، مینوں تو شیطان لگدا ہے۔ ایتھوں بھی مایوس ہو کے دوڑیا آیا حضرت اسماعیل علیہ السلام دے کول، آگے کہندا اسماعیل کدھر جا رہے ہو؟ فرماندے دوست نال ملاقات لئی جا رہے ہیں۔ نہیں نہیں ویکھ دے نہیں ابا جی دے ہاتھ وچ رسی بھی ہے، چھری بھی ہے، میدان منائی تینوں لٹا لین گے، ذبح کرنا چاہندے۔ فرماندے نہیں کیوں کرن گے؟ اللہ دے خلیل پیغمبر ایک خواب آیا ہے جدی تکمیل لئی عمل کرن لگے۔ اسماعیل علیہ السلام پھر مقام نبوت ہے، نبوت دا فیض بھی ہے، نبی دا پتر بھی ہے۔ حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا بدبختہ تینوں نہیں پتا نبیاں دے خواب جھوٹے نہیں ہوندے، اے تا میرے رب دی طرفوں حکم ہے، میں ایک اسماعیل ہاں، اگر ہزاراں جاناں بھی ہون تے رب دی رضا تو قربان کر دیاں۔
حضرت اسماعیل علیہ السلام کو بھی مایوس ہو گیا، ابراہیم علیہ السلام نو بھی کہنا ہے ایک ہی کرن لگے خواب دی تکمیل اندر پیارا نرم و نازک خوبصورت بیٹا ذبح کرن لگے ہو۔ ابراہیم علیہ السلام نے کینکراں ماریاں توڑا دیتا اس بدبخت نو، ہن منا دا میدان آیا تیرا دا ظہر کیتا، فرمایا بیٹا میرے رب دا حکم ہے میں تینوں دی راہ دے اندر قربان کراں۔ اسماعیل علیہ السلام نے فرمایا ابا جی کوئی مسئلہ ہی نہیں، میں حاضر ہاں، یہ تو ایک جان ہے، ہزاراں جاناں بھی ہون تے رب دے حکم دی تعمیل تواڈے سامنے پیش کر دیاں۔ ایتھے باپ نال پیار بھی ہے، باپ نال محبت بھی ہے، باپ دی بارگاہ دے اندر دسیا کہ اولاد نو کنج حاضر ہونا چاہیے، کیویں باپ دیاں گلاں دے سامنے سر تسلیم خم کرنا چاہیے۔ اسماعیل علیہ السلام دی کفیت کی ہونی ہے، ابا جی دے سامنے منا دا میدان ہے، ابراہیم علیہ السلام دے ہاتھ تے چھری ہے، اللہ دیاں ملائکہ نوری مخلوق دی توجہ دا مرکز بھی منا دا میدان بنے آئے، تے اسماعیل علیہ السلام کہندے ہونگے کہ ابا جی کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ حضرت اسماعیل علیہ السلام باپ دے سامنے خاموشی نال کھڑے نگاہاں جھکا کے، اج کڈا کمینہ ہے بندہ جڑا باپ دا گریبان پکڑے، جڑا باپ نو گالاں کڈے، ماں نو گالاں کڈے، جنوں ماں باپ نال گل کرن دا طریقہ اور سلیقہ ہی نہ آندا ہوئے، دنیا وچ وی ذلت اور رسوائی دا سامنا کرے گا، حشر وچ وی ذلت اور رسوائی دا مقدر بن جائے گی۔ جڑا بندہ ماں باپ دا گستاخ ہے ادھر کفیت کی ہے۔ اقبال کہنے نے یہ فضان نظر تھا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ عرض کرتے نے ابا جی یہی گل مینوں گھر دس دین دے کہ میں تینوں اللہ دی راج قربان کرن لئی لے کے چلیا، میں اپنی ماں دے سینے نال لگ جاندا، آخری مرتبہ ماں نو ملاندا۔ فرمایا بیٹا اسماعیل اس لئی نہیں دسیا کہ تے اللہ دی راہ دے اندر اس امتحان دے اندر ایک ماں دی محبت رکاوٹ نہ بن جائے۔ ہن ابا جی میریاں 3 وصیتاں نے، پہلی وصیت یہ ہے جس وقت تسی میری گردن دے اوپر چھری رکھنی ہے، مینوں قربان کرنا ہے، میرے ہاتھاں پیراں نوں اچھی طرح بن لینا، یہ پہلی وصیت عرض کی تھی۔ دوسری عرض کر دین ابا جی انج کرنا ہے، میرا منہ زمین ال کر دینا ہے، میرا رخ زمین ال کر دینا ہے، چہرہ یعنی یہ رخسار یہ پیشانی تواڈے ول نہ ہوئے، انہوں زمین ال کر دینا کتے انج نہ ہوئے چھری پھیرن دے دوران تواڈیاں نظراں کتے میرے چہرے نوں نہ دیکھ لین۔ ابا جی تواڈے سینے دے وچ ایک دل ہے، باپ دی محبت کتے غالب نہ آ جائے، تسی میرا چہرہ ہی زمین نال کر دیو، روخی زمین نال کر دیو۔ ابا جی یہ بھی میری وصیت ہے۔ تیسری وصیت عرض کر دین، میرے متعلق علماء کہن دین دوسری روایت بھی مل دیئے، تیسری یہ سی کہ میری ذبح ہون دی خبر ماں نوں نہ دینا، لیکن یہ تو دوسری روایت بھی کتاب وچ مل دیئے، یہ فرمایا کہ میرا کرتا ماں نوں لے جا کے دے دینا، خون والا کرتا ماں نوں دے دینا، جدوں میری یاد آئے گی کرتے نوں دے کے تسکین حاصل کر لیا کرے گی۔ ابا جی دیر نہ کرو، انشاءاللہ من الصابرین، تسی مینوں صابرین دے وچوں پاؤ گے، صابران دے وچوں پاؤ گے۔ اے جملے تا میدان منا دے اندر اسماعیل علیہ السلام دی زبان چوں نکلے سن، اللہ نے قرآن
कुरान दियां वर्कां दे विच दर्ज फरमा दिते एडे जुमले पसंद आए। हुण इब्राहीम अलैहिस्सलाम ने जमीन ते पुत्र नूं लटाया है, गले ते छुरी रखी है, चश्मे फलक ने मंजर देखे है कि जिन्हां नूं रब नाल प्यार होंदा है उन्हां नूं औलादां प्यारियां नहीं होंदियां, जिन्हां नूं रब नाल प्यार होंदा है उन्हां नूं घर बार प्यारे नहीं होंदे, जिन्हां नूं रब नाल प्यार होंदा है उन्हां नूं अपनी जान नाल भी प्यार नहीं होंदा। ओ नारे नमरूद विच भी रब दा नाम लैके छलांग लगा देंदे ने, अपनी औलादां नूं भी रब दी राज जमीन ते लटा देंदे ने। अज सानू माल नाल प्यार है, इसलिए साडियां नमाज़ां सुस्तियां ने। अज सानू अगर रब नाल प्यार होवे ते कुरान दी तिलावत करिए, अगर सानू हकीकी मानिया च रब नाल प्यार होवे ते साडियां जुबानां गीबत तो बाज आ जान, साडियां जुबानां लोगां दी इज्जतां दे मुतल्लक बेहुदा गुफ्तगू करन तो बाज आ जान। अगर साडे दिल च रब दा प्यार आ जाए, डर आ जाए, साडे हत्थां नाल किसी नूं नुकसान ना पहुंचे। ये नहीं वो लोग जिन्होंने अल्लाह नाल प्यार है, रब दी रज़ा नूं मन्निए, ये खलीलुल्लाह है, रब दा दोस्त है, अल्लाह दी रज़ा लई अपना जिगर दा टुकड़ा जमीन ते लटाया है, गर्दन दे उत्ते छुरी रखी हुई है, कुर्बान करन लई तैयार ने, चलाई है छुरी। जरा सोचता सही, सिर्फ वाकया नहीं तेरे मेरे वास्ते प्याम भी है। असी अपनी औलादां नाल प्यार करते हैं, क्या सोच सकने अपनी औलाद दी गर्दन ते खंजर रखिए, छुरी रखिए, पर इधर अल्लाह दा हुक्म है जमीन ते पुत्र नूं लिटाया ते गर्दन ते छुरी रखी हुई है। छुरी चलांदे चलदी नहीं पई, फिर जोर दिता छुरी ना चली, तीसरी मरतबा नूं कहंदे क्यों नहीं पई चलदी, अल्लाह दा नबी है, छुरी नूं भी जुबान मिल गई, जुबान हाल नाल बोल के कहंदी है खलीलुल्लाह जो तुसी अग च गए सी, एक बारी अल्लाह ने अग नूं कहा सी गुलजार हो जा, ते अग गुलजार हो गई सी। अज मैनू एक बारी हुक्म नहीं होया, छुरी कहंदी है मैनू 70 मरतबा हुक्म आया है कि इब्राहीम ढिल पिया मारदा है, खबरदार इस्माइल दी गर्दन ते ना चले। जन्नती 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 जन्नती। हजरत इब्राहीम अलैहिस्सलाम अपने इम्तिहान कामयाब हो गए। जबरील जन्नत चो दुंबा लैके मैंडा जमीन ते लिटा दिता। इस्माइल अलैहिस्सलाम सैड ते खड़े होण, जो छुरी चली तो आपने तो जानवर जीबा कर दिता, अखां तो पट्टी खोली तो इस्माइल अलैहिस्सलाम सामने मुस्कुरा रहे हैं। आवाज आंदी है इब्राहीम बेशक तू मेरा ख्वाब सच्चा कर दिखाया है। ये तो इम्तिहान सी जिहदे कामयाब हो गए। कुर्बानी जड़ी है, मसला सुन लो फिर गल मुका दिए। साहिब माल दे उपर वाजिब है, लाजिम है। हुण साहिब माल कौन है? जिहदे कोल 52.5 तोले चांदी दी कीमत, मिसाल के तौर पर चांदी अगर 27,000 तो कुछ रुपए सी, मैं वो हिसाब न लाया 52,500 कोई 1,44,45,000 के करीब रकम बनी। भी 52 तोले चांदी की कीमत अगर 1.5 लाख रुपए है, तो जिस बंदे दे कोल जरूरत हाजत असलिया तो अलावा घर का राशन, बच्चों के कपड़े, मामलात, सफरी अखराजात, बिजली के बिल, सारे मामलात कड्ढण तो बाद जिहदे कोल 1.5 लाख रुपए के करीब, यानी साढ़े ताज़ा कीमत भी पता कर लो चांदी की, 52 तोले चांदी की कीमत के बराबर पैसे पे होण, उहदे उत्ते कुर्बानी वाजिब है। या उहदे कोल रकबा होवे, माल होवे, अजाफी प्लाट होण, वो भी हिसाब में आ जाणगे। जिहदे च रह रहा है वो मकान नहीं, जिहड़ियां चीज़ां गड्डी घड़ी चीज़ां कपड़े इस्तेमाल विच ने वो हिसाब विच नहीं आणगियां, जिहड़ियां इन्हां तो अलावा मकरूज है, वो बंदे कोल माल भी नहीं है, मकरूज भी है, कोई जायदाद भी लम्मा चौड़ा सिलसिला भी नहीं है, उहदे ते कुर्बानी वाजिब नहीं है। वो अगर कुर्बानी करेगा वो कुर्बानी नफली होएगी, अल्लाह करीम उसनों अजर अता कर देने। किसी बंदे की महाना लाख रुपया भी तनख्वाह है, लेकिन वह सिलसिला यही है कि रहने वाला मकान है, इस तो इजाफी और प्लाट रकबे जायदाद नहीं है,
کاروبار بھی نہیں ہے، اور لاکھ نال تو اپنا سلسلہ ہی چلا رہا ہے، تو پیسے بھی کوئی اس مقدار نال 1.5 لاکھ کے قریب اضافی جمع بھی نہیں وہ دے کول، تے وہ لاکھ نال اپنا سلسلہ ہی صرف چلا رہا ہے، تو وہ قربانی واجب نہیں ہے، اور نہ کرے گا تو گناہگار نہیں ہوئے گا۔ جنہوں اللہ نے مال دیتا ہے اگر قربانوں دے متعلق فرمایا ہے جس صاحب استطاعت جی تے قربانی ہوئے نہ کرے وہ ساڈی عیدگاہ دے نیڑے نہ آئے۔ اللہ دے محبوب علیہ السلام دا فرمانے عالی شان ہے۔ اللہ تعالیٰ سانو سمجھنے دی توفیق عطا فرمائے، عمل دی توفیق عطا فرمائے۔